مددی لم واحدا خطا تو اس کے ذاتو پر زخطا وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرجا آل محمد میرا مہربان رحمان رحیم اللہ اے حنان و منان اللہ اے حیو اے قیوم اللہ اے سمیو اے بصیر اللہ اے علیو اے عظیم اللہ اے اولو اے آخر اللہ اے ظاہرو اے باطن اللہ اے ذوالجلال والاکرام اللہ اے علی کل شیء قدیر اللہ اے محمد و آل محمد علیہ السلام دے خالق اللہ اے علی ابن ابی طالب علیہ السلام دے مالک اللہ اے صاحب الزمان علیہ السلام دے محافظ اللہ اے پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو عالمین تے رحمت بناون والا اللہ اے علی ابن ابی طالب علیہ السلام نو جوف کعبہ وچ نازل کرن والا اللہ اے مومن دی قبر وچ امیر المومنین دی کرسی لواون والا اللہ اے حسنین کریمین نیرین نورین نو جنت دی سرداری عطا کرن والا اللہ اے میسم تمار نو سولی تے بھی سکون عطا کرن والا اللہ اے حضرت مختار سخفی نو ہتھ کڑیاں وچ بھی جرت عطا کرن والا اللہ اے شہنشاہاں دے شہنشاہ اللہ اے بادشاہاں دے بادشاہ اللہ اے سب تو زیادہ رحم فرماون والے اللہ اے سب تو زیادہ درگزر فرماون والے اللہ اے سب تو زیادہ معاف فرماون والے اللہ اے سب تو زیادہ پردہ پوشی فرماون والے اللہ یا سری الرضا اے جلد راضی ہو جان والے اللہ اپنی شان دا واسطے نبیاں دے سلطان دا واسطے امام زمن دے ظہور وچ تعظیم فرما الہی آمین میرا مالک ایسا گناہگاراں نوں موت تو پہلے امام زمن دی زیارت نصیب فرما سارے آمین شامل ہو بہت بڑی رات ہے سارے شرکت کرو میرا مولا موت دے حملے تو پہلے امام زمن دی زیارت نصیب فرمائے میرا مالک خالق اپنی شان دا واسطے اے خرچ اخراجات اے ذکر عذاب ذکر محمد وال محمد ظہور امام علیہ السلام وچ تاجیل دا سبب ٹھہرا میرا مالک خالق اپنی شان دا واسطے میاں سجاد حسین صدیقی صاحب نو عمر دراز اور صحت دے خالق اپنی شان اعلی دا واسطے جتنے سادات اس نگری چ آباد ہیں میرا اللہ اپنے خاص کرم فرما میرا مالک خالق اپنی شان اعلی دا واسطے محمد وال محمد دا واسطہ امام ششم علیہ السلام دی عظمت دا واسطہ میرا مالک اج دی رات جتنے عزادار جتنے غمخوار جتنے دوستان محمد وال محمد جتنا سفر کر کے جس جس مقام تو میرا مالک خالق صف عزاد تشریف فرما ہوئے میرا مالک اپنی شان دا واسطے جو مریض آئے شفا عطا فرما میرا مالک خالق اپنی عظمت دا واسطے جو مریضاں دی شفا واسطے آئے انہاں نوں بھی صحت کلی عطا فرما میرا مالک خالق جو بے اولاد آئے نیک نرینہ سہل اولاد عطا فرما کامل الخلقت اولاد عطا فرما جنن اولاد عطا ہوئی نیک اور سہل فرما میرا مالک خالق اپنی شان دا واسطے جو مصیبت زدہ آئے مشکل آسان فرما میرا مالک خالق اپنی عظمت دا واسطے بہت بڑی دعا سب آمین آکھنا میرا مولا اپنی عظمت دا واسطے موت تو پہلے روضہ شبیر دی زیارت نصیب
الہی امین 14 دا سلام نصیب فرما، اپنے گھر دا دیدار نصیب فرما، اول آخر دعا امام برحق دا جلد ظہور فرما۔ ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم، برحمتک یا ارحم الراحمین۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔